قدر والصلاة والسلام على من هو سيد البشر شهادة أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له في الورى ونشهد أن من لا نبي بعده ولا رسول قمدة أسوة لا مستندا لا مستند لنا إلا هو أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. معزز مکرم حاضرین، بزرگوں اور بھائیوں، رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شریعت اور سنت و ملت تے یہ مشہور اعتراض ہے بے دین لوگاں دی طرفوں کہ اللہ رب العزت نے انسان نو اشرف المخلوقات بنا کے
پھر اس انسان نو اللہ پاک نے گوناگون قسم و قسم دی تکلیفاں دے اندر مصائب دے اندر کیوں پھنسا دیتا ہے؟ انہاں دے خیال دے اندر عقل دا تقاضا اے ہا کہ انسان ہمیشہ خوشی دے اندر رہندا، کسے مصیبت دا شکار نہ ہوندا انسان۔ حالانکہ مختلف انساناں نو اتنیاں خوشیاں نصیب نہیں ہوندیاں جتنیاں پریشانیاں تے تکلیفاں دے اندر پھس جاندا ہے انسان۔ انج کیوں ہویا؟ ایک مشہور اعتراض ہے، سوال ہے اس اسلام دے اندر جڑا اسلام پیش کیتا ہے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے، کہ اس دی کیا وجہ ہے؟ اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر اس سوال دا سوال کرن والیاں دے پیدا ہون تو بھی پہلے جواب دے چھوڑے کہ خوشی کیوں بنائی گئی اور مصیبت تے غمی کیوں بنائی اللہ پاک نے۔ بالخصوص انسان تے مصیبت، پھر بالخصوص موت والی مصیبت، ایسی مصیبت ہے اے موت والی جس تو زائد اگر کوئی مصیبت ہے تو صرف قیامت دی مصیبت، ورنہ اس دنیا دے اندر موت دے مقابلے دے اندر کوئی مصیبت نہیں۔ ایماندار انسان تے، مسلمان انسان تے، مرد و عورت تے جس قسم دی مصیبت بھی آوے اس مصیبت دے آون دی وجہ اور سبب اللہ پاک نے قرآن مقدس کے اندر ذکر کیتا ہے کہ اگر تھوڑی جی توجہ انسان کرے تو مصیبت دے اندر بھی اللہ رب العزت دی خاص رحمت ہے۔ اگر مومن انسان تے مصیبت یا تکلیف نہ آوے، پریشان حالی نہ آوے، حیرانی سرگردانی دے اندر او پھنس نہ جائے تو او مسلمان نہیں رہ سکتا، بلکہ انسانیت دے دائرے چ بھی نہیں رہ سکتا۔ خصوصی طور تے مسلمان انسان واسطے مصیبت دا آنا لازمی، ایمان اور اسلام دا زیور تے گہنا اللہ پاک نے مصائب بنائے۔ اللہ پاک دا اپنی طرف بلاون دا ایک اے طریقہ بھی ہے انسان نو کہ اس نو مصائب وچ پھسا دیندا ہے کہ جڑا انسان اس خداوند قدوس نو چھوڑ کے کروڑ ہاں مشکل کشا اپنے بنائندا ہے، ایک ایسی مصیبت وچ گرفتار اللہ پاک اس نو کردا ہے کہ ہن چیلنج ہے میری طرفوں، تمام کائنات دے داتے تے آقے مولے تے ملجے تے ماوے تے مشکل کشا تے غوث اعظم تے حاجت روا تے دستگیر سب نال تو تعلق لگا کے ویکھیا ہے، میں مصیبت دتی ہے تیرے اتے، ہن آکھ کسے نو اگر کوئی تینوں نجات دیون دی طاقت رکھدا ہے
تے جے ہر حال وچ سوائے میرے کوئی نجات دین والا نہیں تے پھر اسے مصیبت دا واسطہ ہی سوا میرے ہور کسے دے نال تعلق اپنا پیدا نہ کر. بندے نو اپنے دروازے تے بلاون دا ایک اے طریقہ بھی اللہ پاک نے رکھیا ہے. انسان نو اپنے دروازے تے ہمیشہ حاضر باش رہن واسطے اللہ پاک نے ایک اے طریقہ ہی اختیار کیتا ہے اپنی خاص رحمت دے تقاضے نال کہ اس دے اتے کسے نہ کسے وقت دے اندر مصائب دیندا ہے، پریشانیاں دیندا ہے، تکلیفاں دیندا ہے. انسان حیران ہوندا ہے، سرگردان ہوندا ہے، متحیر، متشدد، متقدر، پریشان ہوندا ہے، تاکہ کسے نہ کسے بہانے لوٹ کے پھر اسے اصلی مالک دے دروازے تے آ کے تعلق پیدا کرے جس نالوں کسے خوشی تے کسے دنیا دے لالچ تے ہرس تے نشے دی وجہ کولوں بے غم تے بے فکر ہو چکا ہا. اللہ پاک مصیبت دا دھکا دے کے اس نو سمجھاندا ہے کہ چاہے خوشی ہووے یا غمی ہووے سوائے میرے ہور تیرا کوئی داتا کائنات دے اندر. یہ بھی ایک خاص رحمت. بڑے بڑے مصائب آندے تے خصوصاً مصائب دا دور آندا ہی مسلمان تے ہے. چنانچہ مسلمان انسان دے مقابلے چ کافر دی زندگی دیکھو، اس وچ بظاہر پریشانی نہایت کم ہو سکتی. زیادہ تو زیادہ پریشان تے مصیبت حال مسلمان قوم. اللہ رب العزت نے مومن تے مسلمان انسان نو مصیبت دیون دے راز قرآن پاک دے اندر جڑے ذکر کیتے تقریباً 105 وجہ قرآن پاک نے بیان کیتی ہے جس وجہ تو اللہ پاک مومن نو مصیبت دیتا تے جو جس وجہ نال بھی مصیبت آوے مسلمان تے اسے دے اندر خدا دی رحمت موجود ہے. کافر دوتے مصیبت آوے تو سزا ہے، عذاب ہے، افسوس ہے، شدت ہے، غلظت ہے، لعنت ہے، پھٹکار ہے. مومن اور موحد مسلمان مرد ہوئے یا عورت، امیر ہے یا غریب، جو مصیبت اس دوتے آندی ہے جتنی وجہ نال بھی اللہ پاک مصیبت دیندا ہے، اللہ پاک خود اعلان کردا ہے کہ اسے مصیبت وچ میری اس مسلمان انسان دے میری خاص رحمت. مگر انسان اپنی اجلت دی وجہ کو سمجھدا ہے میں مصیبت وچ پھس گیا. مثال دے طور تے فرعون دے دربار دے اندر ایک اعلان ہوندا ہے کہ او بچہ پیدا ہو چکا ہے جس بچے نے فرعون دی بادشاہی دے کنگریاں تو لا کے ایرے تک ہلا کے رکھ دے میں نیست و نابود کر دینا. نجومی بول دے
اس نے پوریاں ٹیماں مقرر کر دیتی ہیں کہ اس بچے دی تلاش کرو، جتھے مل جائے اس نو قتل کرنا، عام اعلان ہو چکا کہ ایسیاں علامتاں والا بچہ جس گھر دے اندر پیدا ہویا ہے اس نو ختم کرنا ہے، ہر حال وچ ختم کرنا ہے، اپنی شاہی نو بچاونا ہے، بادشاہ نو بچاونا ہے، بلکہ وہ خدائی دا ٹھیکیدار بنے ہوا، دوسرے لفظ یعنی خدا پاک نو بڑا خطرہ پہ گیا ہے، بچاؤ خدا۔ تلاش شروع ہوندی ہے، جستجو، تفتیش۔ موسیٰ علیہ السلام معصوم بچے دی امی پورے تیقن چ آ جاندی ہے کہ اس تو ود کے اور مصیبت دا سامنا کوئی نہیں ہونا کہ میرا بچہ میری چھاتی نالو کھس کے میری گود چ لے کے میری اکھاں دے سامنے اس دے بیرے بیرے کیتے جاون، اس تو وڈی اور مصیبت میرے اوتے کوئی نہیں آ۔ بے عیب مائیے لا ریب مائیے، تے مدتاں دے بعد سکدیاں اس نو بیٹا ملیا ہے، تے یا پیدا ہویا ہے تے اس دے قتل دے منصوبے ہو گئے، ٹیماں تلاش کرن شروع ہو گئیں، اس دے مارن دے اور شدت تے سختی نال اس دے قتل کرن دے، معصوم بچے دے شہید کرن دے منصوبے شروع ہو گئے۔ او مامتا دی ماری ماں موسیٰ علیہ السلام دی جلے ویکھ دیئے کہ ہر گھر دی تلاشی ہو گئی ہے، باقی تقریباً میرا گھر بچدا ہے، میرے سر تے بھی یہ مصیبت آئی۔ او کدے دوڑ دیئے، دوڑ کے بستریاں دے اندر چھپا دیندی ہے بچے، کدے کوٹھے دی چھت تے، کدے کسے پھار تلے، کدے کسے پردے تلے، حتیٰ کہ اتنی پریشان ہوندی ایک دفعہ کہ اتنا بھی دماغ دے اندر تخیل نہیں رہا کہ میرا بچہ جل کے ختم ہو گئی سی، تندور وچ پاون دا ارادہ کیتا۔ اتنی مصیبت اس وقت اللہ پاک نے مومنہ اور مسلمہ تے مخلصہ مائی دے جڑا دتی ہے مصیبت، اس لئے سڈ مار کے آکھیا اے مائی واقعی بڑی پریشانی ہے تیرے وجود تے، کوئی ماں اپنی چھاتی نو اجڑے آوے کہ برداشت نہیں کر سکتی۔ اے موسیٰ علیہ السلام دی امی کسے ویلے تے تو اپنے بچے نو تنور چ پاون دا ارادہ کرنی، کسے وقت تیرا ارادہ ہوندا ہے کہ میں پردے چ لکا دیواں، کسے وقت تیرا ارادہ ہوندا ہے کہ میں ایہو جئی جگہ دتے اپنے بچے نو سٹ دیواں توڑے میں آپ ملاقات نہ بھی کر سکاں، اپنی اکھاں نال بچے نو شہید ہوندا نہ دیکھ۔ اللہ پاک فرمایا پریشان ہون دی ضرورت نہیں، پریشانی دے حال دے اندر تو دوڑ بھی رہی ہے، مگر مینوں پتہ ہے تیرے دل دیاں کلیاں میرے نال تعلق پکڑیا ہویا ہے، چیخ پکار کے تو آواز مینوں نہیں کر دی، مگر تیرے دل دے مطالعے تے میں کر چکا، تیرے دل دیاں ایک ایک گوشے دے اندر آواز چپ کیتی روندیاں، آنسو تیریاں نہیں باہراں دیاں، متا کوئی دیکھ گھنے تے پچھا اطلاع چا دے وے، بالکل صبر و تحمل دے نال تو اپنی زندگی گزار رہی ہے، پر تیرا دل ٹکڑے ٹکڑے ہون دے قریب ہے، کدے کدائیں دوڑنی، کدے کدائیں بھجدی، کدے کدائیں چلنی۔ ہن میں تینوں ایک صلاح دینا، تو میری صلاح چمن تے ساریاں مصیبتاں ٹل ہوئی۔ ایماندار آدمی نو جڑے اندھیرا ہو ونجے کائنات وچ، اللہ پاک اس لئے فرماندا ہے کہ پریشان حال
اس دے سامنے تو ساری کائنات وچ اندھارا ہو گیا، اتنی مصیبت آ گئی ہے، اتنی پریشانی آ گئی۔ اللہ پاک اس لیے فرماندا ہے اگرچہ یہ انسان نبی نہیں پر فرشتے نو بھیجن دی ضرورت نہیں، میں خدا براہ راست خود نال گلاں کر کے تسلی دیون نو تیار۔ فَلْيُلْقِهِ الْيَمَّ بِالسَّاحِلِ، اے موسیٰ دی ماں ایک صندوق بنوا کے اپنے معصوم بچڑے نو صندوق دے اندر بند چا کر، تے جویں جویں میں مت دیواں اوویں اوویں نال منیندی آویں۔ اپنے معصوم بچے نو صندوق دے اندر بند کر کے اپنے ہتھے ون کے دریا وچ لڑا چھوڑ۔ اے میرے اللہ، جے میں اپنے ہتھے دریا دے اندر لوڑ چھوڑا، میری جان بھی گئی تے میرا جوان بھی گیا۔ اللہ پاک فرما دین اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اے موسیٰ دی امی مت خطرہ دل دے اندر محسوس پئی کرے، اپنے ہتھے اپنے بچڑے نو لوڑ آئیاں، میرا آنکھا من کے دریا دے اندر لوڑنا تیرا کام ہے، میں یو سگواں سگ پتر تینوں ولا کے دیون دا ذمہ وار۔ جڑے ویلے دریا دے اندر سٹنا ہی اپنے بچے نو، اس ویلے تے تو صرف بچہ بنا کے اپنا سٹنا ہی، میں جڑے ویلے تینوں ولا کے دیونا ہے سگواں پتر بھی تیرا دیساں تے رسول بھی بنا کے واپس کرے جائلو من المرسلین۔ تو صرف اپنا بچہ دے، میں تینوں بچہ بھی نال دے ساں تے اس نو رسول بنا کے گئی۔ مصیبت آئی مگر جدہ ڈٹھا ہے کہ ایماندار عورت تے مصیبت آ گئی ہے، مردی مر جاوے سوا میرے اور کسے تے اس نے آسرا تے امید نہیں رکھی، تے ساری کائنات نالو رخ وٹائی کھڑی ہے۔ بچہ اس دا بھاویں قتل ہو ونجے شہید ہو ونجے تے کسے ہور دے اوتے امید رکھن واسطے تیار۔ مصیبت چوں اگر اللہ پاک نے پاس کرن دا ذمہ چاہیا تو خود اپنی ذات نال چاہے۔ اللہ پاک فرماندا ہے میں فرشتے نو بھی نہیں بھیجیا جو تو ون کے سنیہا دے چمائی نو، متا بے اعتباری چا کرے، کیوں نبی تہائی نہیں، عام ایماندار مائی مومنہ عورت آپ میں دے دل دے اندر تسلیاں دتیاں، آپ دے نال گلاں کیتیاں تاکہ پکے تے لتاں ہو ونجن مائی صاحب دیاں، گھبرا نہ ونجے، متا جبریل دیاں گلاں سن کے پریشانی انہی طرح رہ ونجے۔ دل دے اندر یقین ہو گیا، مائی صاحبہ نے انہی طرح صندوق تیار کروایا، صندوق تیار کروا کے موسیٰ علیہ السلام دی بہنو ہمشیرہ نو آدھی لائے ون کھن ون میرے لال نو اپنے دل دی ٹھنڈک نو اپنے ہتھے ون کے لوڑا
مگر خیال کرے میری بچڑی جڑے ویلے لوڑن لگے پھرا دے صندوق نو نال نال کنارے تے اللہ کنارے تے نال نال لگی ونجے ویتھی روے کہندے محلے چ ون کے اٹکدا ہے توڑے اجڑے ہوئے گھرانے دا معصوم پردیسی پھرا دے صندوق نو دیکھتے تاویں ول مینوں آ کے دسے اما فلانے گھر دے اندر ون کے ساڈی امان رہیے اللہ پاک جانے تے اللہ دا کم جان جے ویلے صندوق لڑایا گیا اللہ پاک فرماندے جڑے ویلے موسیٰ دی بھیڑ دے سر تے صندوق پہ رکھویندی آئی میں اس ویلے جھاتی پائی موسیٰ دی ماں دا دل ہلدا پہ میں اللہ پاک ہون دی حیثیت نال میں ویکھیا جے میں قابو نہ کراں موسیٰ دی امڑی دے دل نو لڑی سی تا جڑے ویلے لڑی سی اے دا دل ہونیا ٹکڑے ٹکڑے ہوندا ہے حالانکہ میں آپ اس نو آکھیا مائی یقین کرے میں تیرا پتر ضائع نہیں ہون دیندا وال وی او دے نو خیس میں نہیں آون دیونی تینوں پتر وی نال دیساں تے میں وعدہ پیا کرے نا کہ رسول وی بنا کے دیساں پر ماں دی شفقت تے ممتا تے محبت دا دریا کنارے نال کوئی نہیں ہوندا جڑے ویلے او دے ہاتھ چ جدا ہون لگا صندوق اپنے بچے والا حالانکہ بھین اس دی دے سر دتے پئی رکھ دیے اللہ فرماندا لولا اللہ ان کا تطلب بھی لولا ربطنا على قلبها لتكون من الموقنين من المؤمنين جیلے صندوق مائی دے ہتھاں وچوں نکلن لگا صندوق پکڑیا موسیٰ دی بہن نے تے موسیٰ دی ماں دا دل پھد لیا میں اپنے ہاتھ چ تاکہ ٹکڑے ٹکڑے نہ ہونے پتر دی جدائی دے اندر پھر انی ہویا ایتا اتھے صندوق پئی پیجیندی میں اگلے انتظام ہی سارے کر چھوڑے اے اتھو ٹورن دے انتظام پہ کریں دیئے میں واپس موڑن دے انتظام ہی مکمل کر گئے مصیبت آدین مسلمان مرد یا عورت تے مصیبت ہر حال آندی ہے مصیبت نہ آوے تے ایمان سلامت رہے نہیں سکتا کوئی نہ کوئی غم کوئی نہ کوئی دکھ یا تکلیف مصیبت جس انسان تے نہیں آندی وہ انسان ایماندار نہیں ایک خاص رحمت ہوندی ہے اللہ پاک دی اس مصیبت دے اندر شرط ہے کہ مومن انسان دے مصیبت آ ونجے اللہ پاک فرماندا ہے میرے نال اس کا کنیکشن ہوندا ہے کرنٹ ہوندا ہے تعلق ہوندا ہے کائنات نو میں دکھا دینا دیکھ مصائب دی بھٹی دے اندر اس نو میں سلگا چھوڑیا ہے ہر حال دے اندر اے تس چکا ہے مصیبت دے اندر مگر کمال ہے کہ پھر بھی سوائے میری ذات دے اس دے دل دا کرنٹ ہور کسے ذات نال نہیں لگا حضرت مریم علیہ السلام غسل فرما رہی ہیں اچھا چیت ایک انسان ظاہر تھی گئے الگ تھلگ مکان دے اندر غسل کر رہی ہیں جہاں انسان نظر آندا ہے اللہ فرماندا ہے او کون فتمثل لها بشرا سویا
ہاں تنوری فرشتہ میں اس نو بشری لباس دے کے بھیجیا کہ ون اس مائی تک یا ڈٹھا حضرت مریم نے اگو فوراً بول پئیے انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اللہ دی پناہ کونے کونی ان کنت تقیا جے رتی جتنا اللہ دا حیائی تا پچھا والوان کون تو غیر محرم مینو اخلاق تے شرع تے دین تے دیانت اجازت نہیں دین دے کہ تو میرے خلوت خانے دے اندر آ کے چہرہ دکھاویں انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا رتی برابر جکر حیات شرع میں اس اللہ پاک دا ڈر رہی اعوذ بالرحمن نال اشارہ کر دیتا سو میری اپنی طاقت نہیں اعوذ بالرحمن اللہ تیری عام شام میں میری عصمت عزت دے ککھ باقی رکھ تو بول پہ آکھن لگا مینو انسان نہ سمجھ مائی میں تا ایو جائے کم جاندا بھی نہیں جڑے خطرے تینوں پائے گئے میں کیوں آیا میں تا ایک اللہ پاک دا سنہیا چاہی ودا مینو حکم دتا سو تیرے اتے ایک خاص بخشیش پیا کریں دے اللہ پاک میں اوہ پہنچا وین آیا تے ول ویسا پچھا کیویں کھے تینوں پتر ملنا یا خوشخبری دیتی استمائی واسطے مصیبت دے بدل گجن لگ گئے انا یکون لی ولد ولم یمسسنی بشر ولم اک بغیا من گدا کہ تو انسان دے وچوں بشر نہیں نورے اے بھی اللہ پاک دی طرفوں آیا آپ جانتا تو خوش خبری لے کے آیا اللہ پاک دے دربار وچوں مگر کواریاں دھیاں نو پترا دیاں خوش خبریاں دیون والے ہی کوئی شریف تا نہیں ہوندے لم یمسسنی بشر ولم اکو بغیا نہ تے میں نکاح کی تو ہے نہ شادی بغیر ان چیزاں دے جے میرے پیٹ چو پتر جم پوے اس زندگی نالوں مینوں مر ونجنا ہی چنگا ہے آکھ اپنے اللہ نو اے نوازش اپنی واپس گن گنے جیندی وجہ کولو میری بدنامی ہونی میری جوانی تے میری عصمت دیاں چادراں نو داغ لگ ونجے اس نالوں میں انجے چنگیاں ٹل ونجیا کچھ ون کے اپنے مالک نو آنکھ مینوں ضرورت نہیں انا یکون لی ولد اگو کہندا ہے فرشتہ قال ربک ہوا علی حین میں کہ کراں تیرے رب نو تا پہلے ہی پتا کہ مائی دیاں چیخاں نکل ونجنیاں اے گلاں سن کے مائی پریشان ہو ونجنی جو ساریاں مصیبتاں اے میرے سر تے ڈھائے پویں نا پر بغیر خاوند دے مینوں بچہ اللہ پاک پہ فرماندا ہے کذالک ایو تو مائی جے اعتراض کرے تا آکھے
اللہ سائیں یاد ہے ایو تا ساڈا کمال ہے جو نہ ہون چوں ہون بنا چھڑے قال ربک هو علی ہین تیرا رب پیشگی طور تے پیا تھے مائی نو آکھے علی ہین تینوں تا پہاڑ تو زیادہ مصیبت نظر پئی آندی ہے مگر علی ہین مینوں بالکل سوکھا ہے میں اشارہ کرنا ہے تے تیرے پیٹ دے اندر تیرا بچہ پروردہ ہو فاجا اہل مخاض بالآخر حمل تھی گیا پیٹ دے اندر اللہ دی امانت چاہی ودیے دنیا دے رجے ویلے توجہ کریں دیے اپنی زندگی کو مایوس تھی ویندی جڑے ویلے درد شروع ہو گیا بچے پیدا ہون دا درد شروع ہویا اللہ پاک فرماندا ہے اس ویلے اس ایک بول بولیا یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا ہائے میری بدقسمتی میں شالا جمدی بھی نہ جما جے میں پیدا ہو گئی ہوں تو متو قبل ھذا وکنت نسیا منسیا بڑیاں مدتاں دی میرے اتے موت آ ونیا جو نہ میرے کولوں فرشتہ آویا نہ میں اس مصیبت وچ گرفتار ہو ونیا اے بے پرواہ 14 طبقہ دے پتھر پہاڑ میرے سر دے تے چا کے تے سٹیا پر اے بدنامی دی پنڈ میرے ذمے نہ لگ ونیا میری چادر نو داغ لگ گئی میری عصمت دے پردیاں نو تھپے لگ گئے نی اے نال دی مصیبت کائنات وچ کہے تے کوئی نہیں بڑے بڑے پہاڑ مصیبتاں دے بندے اپنے سر تے چا لیندے مگر شریف بندے بھنڈی بدنامی برداشت نہیں کر عصمت عفت دا پردہ میرا دھبے دار ہو گئی اے میرے اللہ بے پرواہ اللہ صحیح فرماندا ہے مصیبت آ گئی مائی تے آئی نا وہ کوئی سمجھ آتی پئی نہیں مصیبت آئی کہ خوشی آئی فرشتہ تھا پہ لے آہابا میں اللہ دی بخشیش گھن آیا خدا دی طرفوں بخشیش ہے تے مائی صاحب دے اتے مصیبت ہی مصیبت ہے تو معلوم ہویا کہ جڑی مصیبت اللہ پاک مومن نو دیندا ہے اس سچی کئی نہ کئی رحمت رحمت تا خدا کر رہا ہے کہ خاص بیٹا دے رہا ہے مگر مائی صاحبہ واسطے اپنی عزت دا بچاونا مشکل تھی یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا یا لیتنی ہائے میری موت کدے ودیے کیوں آ کے مینو اپنی جھولی دے اندر پا کے مینو مٹا نہیں دیندی کیوں نہ میں پہلے دن کلو مر گئی ہوں جے مصیبت دے دیہاڑے میں دیکھنے انت متو قبل ھذا وکنت نسیا منسیا اللہ پاک فرماندا ہے جڑی مصیبت دے اندر مائی گرفتار ہوئی کھلیے اونج تو اللہ جانے چپ کر ونیا جو اللہ دی مرضی انجے
مگر جڑ ویلے اپنی عزت تے اپنے خاندان اپنا چال چلن تے اپنے اخلاق دروے دی آئی اپنی عصمت دے پردے تے چٹیاں چادر حیا در نظر ویندی آئی اس ویلے پکار اٹھیندی آئی ہائے میرا اللہ میں کہ جواب دے سا مخالفاں دے سامنے اکثر نے فلانی تھی فلانے دی تے اے کم چکیتا ہے او میرا اللہ بابا دی پنڈ میرے وجود تے سٹی اس تو وڈی مصیبت اور کوئی نہیں اللہ پاک فرماندا ہے جے ہن میں فرشتے نو آکھاں ہاں جویں خبر دے آیا ہے انہیں ون کے اور تسلی بھی دے تا مائی کدائی نائی منن واسطے تیار میں آپ تو سڈ کے آکھیا نادا کہہ سڈیا آپ اللہ فرماندا ہے فرشتیاں دی واہ ایتھے کائی جیڈا سوہنا بن کے فرشتہ ونیا اے اجڑی پجڑی مائی کدا اعتبار کریں پہ جائی فرشتہ میں آپ نادا من تحتہا اللہ پاک سڈ کے آتا ہے اور روور والی مائی اپنے گھر وچوں نکل کے کھجیاں نال تے نہراں دے کنارے تے او جوبان ہو کے معصوم حالت وچ روور والی مائی اج ودی رونی جویں تیرا کوئی وارث ہی کوئی نہیں تیرے سر تے ہاتھ پھیرن والا کوئی نہیں میں کوئی مر نہیں گیا مینوں پتہ ہے جے مصیبت میں دتی ہے اس مصیبت دیاں چنگلاں چوں کڈھن والا ہی میں آپ کہ کر قد جال ربو کے تحت کے سریا الیک بجذع النخلا تساقط علیک رطبا جنیا اے مائی انج کر روون نال کم کوئی نہیں بننا جدہ تو بار بار اپنے دل دیاں آوازاں چ مینوں ودی سڈینی اپنے دل دیاں تندوئی تو میرے نال نہ چھوڑین ہن میں کیویں تینوں نے خصماں تے لاوارث چھوڑ دیواں اس واسطے کر میں جالا کے قد جالا ربو کے تحت کے سریا اے جڑی نہر پئی وہندی اگے کوئی نائی کہے کھٹی کہے نائی وہائی کہے جاری نائی کیتی تیری واسطے میں سپیشل نہر وہا دیتی جاری کر دیتی اے جڑی کھجی کھلوتی حزی الیک بجذع النخلا تساقط علیک رطبا جنیا گھبراوے تتا جے مینوں کڈائی نندرا ونیا میں بھول ونیا میں مکتے تھڑک ونیا اور جیندے خدا دی بندی جڑے ویلے اسا تینوں بخشیش پہ دیندے آسے اگوں اگوں تیرے انتظام ہی اسا مکمل کر دیتے آن مصیبت تائی دیتی ہے جو دنیا نو پتہ لگ ونجے اے او مائی ایماندار مصیبت دیاں چکیاں دے اندر پیٹھی بھی پئیے پر سوا مالک دے ہور کسے نال دل نس لگا کہ کر اے نہر وقت نہیں پیوندا کدھر بیان کریا مر تو سدا حال حال کھا دے ہوندے ہو جمعہ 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 گل سمجھ آتی پئی ہے کہ باہر والے جڑے عراق والے بیٹھے ہو مسلمان تانوں توجہ کرواؤ قد جعل ربک تحتک سریا اے مائی نہر چوں پانی دا گھٹ پی تے جنگل دا موقع تھے دائی دے سجن دی ضرورت کوئی نہیں اتھے دائی اللہ کم میری رحمت آپ بن کے تیرے نال گٹھوری چوا گھندی کہ کر حزی الیک بجذع النخلا
النخلۃ تساقط علیک رطبا جنیا۔ دعا بندہ چھڑی میں کوئی نہیں آن دیندا، حالانکہ بچے زچے دا وقت ہوندا ہے، درد زہ دا وقت ہوندا ہے، بچے دی پیدائش دے وقت ویلے گھر دیاں محرم راز عورتاں دا ہونا ضروری ہے، پر میں آپ جو ٹھیکا چاہی کھلا سارے کام میں آپ کر کھلنے، تینوں پریشان ہون دی ضرورت کئی نہیں مائی، تو جڑا کم میں آکھاں وہ کیتی ون حزی الیک بجذع النخلۃ تساقط علیک رطبا جنیا۔ کھجی دے نال ول کے کنڈ اپنی رگڑ، جویں جویں وجود تیرا ہلسی ادوں او کھجی بھی ہلسی، اتو جڑا ڈنگ ڈوکا تلے آ پوی پورا پکا۔ دیکھیا علاج کیویں تجویز پہ ہوندے، پکا دارا کھجور دا نہیں روتا بن جنیا، جڑا کچا پکا دانا کھجور دا تلے ڈھائے پوی، او کھجور دا دانا کھاونا تیرا کم تے میری امان اندروں نکل کے باہر کر دیونا میرا کم۔ جیلے بچہ جم پیا جاءت قوم تحملہ، تا پتہ لگ گئے، توجہ ہے، یہ پیٹ چاہی تا مصیبت تے جے ہن گود چ آ گیا ہے تا اگے تمہیں اگے تا اللہ جانے کوئی بہانہ بنا سکیندا جو اندر دی کوئی بیماری ہے کوئی ہوا ہے، مگر ہن تا ہتھاں دے تے چوے ہویا ہے مائی دے۔ اللہ پاک فرماندے بڑی مصیبت نال بچہ جمیا ہے، مائی دی مرضی کائی نائی جو جمیا ہے، بغیر باپ دے جمیا ہے، ضرورت بھی کائی نائی رہی جو جمع چھوڑیا سے، جنگلہ دے اندر جمایا سے، پیدا کیتا سے۔ جے ہون میں اپنی رحمت دیاں چادراں اس مائی دے سینے تے نہ چاڑاں تا اے کدائی بھی بدنامی والے پتر نو چاون واسطے تیار کائی نہیں۔ الکیت علیکا محبتا منی، اتھے اپنے ٹکڑیاں وچوں اپنی رحمت دیاں چادراں وچوں ایک چادر اس مائی دے سینے دے چڑھا دتی، حالانکہ بدنامی دا ڈر بھی ہا، پر جے تڑی بچے نو نہ چاہے ہاں چین مائی نو نصیب نہیں ہو۔ اللہ پاک دی مرضی نے آئی جے میں پیدا کروایا مائی صاحب دے پیٹ وچوں، جے ہن میں الگ ہو کے دی پرورش کراں تا وت ساڈا کمال تا کوئی نہ ہویا، کمال دا پتہ ہی لگ سی جو اس نے کو چوا بھی چھوڑا، سینے نال بھی لائی وتے، اپنی جھولی دی اٹھائی بھی وتے، چمڑی چٹیندی بھی وتے، اکھی بھی ٹھریندی وتے۔ اللہ پاک فرماندا ہے سارا کچھ کریں دی وتے، اے جڑی ذمہ واری ہے ماں دی اے چ نبھائے، جڑی ذمہ واری ہے خدا دی او میں چ نبھائی۔ جلے ٹرن لگی دل چاکھیس اللہ سائیاں یہ دہاڑے مینوں وکھاونے آنی، اول تا میں جمع بھی نہ ہاں نہ پیدا کریں آج کیتا یا تا اے امانت دی پنڈوری میرے سر تے نہ سکیا، تے جے کر کیتا بھی آیا میرے ہتھاں تے نہ چوایا۔ اللہ پاک اگوں دے گھبراندی کیوں ہے، تیرے ذمے تے میں کچھ بھی نہیں لایا، میری قدرت دے اشارے انن ہر چیز میری رحمت دا نل، میری مرضی پانی جڑے نل چوں پار گزار چھوڑا، بندے نو پوچھن دی ضرورت کائی نہیں، تو اپنی کر جڑی کرنی ہے بی بی۔ اللہ پاک میری عزت دی لاج چ رکھے، باقی تیرے کام وچ مینوں دخل کوئی نہیں۔ اللہ پاک فرماندے ان کرے جے کوئی بندہ تیرے کولو گھر دا پوچھے، برکا پوچھے یا گھر
کردا او مریم تو شادی تو کیتی کوئی نہیں بچہ کدوں لے آئی بچہ تکے آکھے انی سمتو للرحمن فلن اکلم اليوم انسیا او پچھڑ والے مینوں تا روزہ ہی میں بولنا نہیں مینوں کہ تے روزہ ہی لوگ منتا منے دل پیرا دیاں فقیراں دیاں پیغمبراں دیاں مویاں دیاں جیندیاں دیاں گوتیاں دیاں گدھیاں دیاں حیواناں دیاں انساناں دیاں میں کہڑی شے دی منت منی ودیاں سم تو للرحمن میں اللہ دے نام دا روزہ منی ودیاں تے چپ دا روزہ منی ودیاں فلن اکلم اليوم انسیا مینوں اللہ پاک دی قسم ہے جڑا نظر بھی نہیں آندا میں اج کہے بندے نال گل نہیں کرنی انہاں آکھیا چنگا تو تے انج چھٹ گئی ہو اے بہانہ بنائی کھلوتی یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا اے روایت اگے اج توڑی کدے بھی تیرے خاندان وچ نہیں آئی کہ بغیر باپ دے بغیر شادی دے بچہ کچھڑ چکے ہویا ہوئے اے کتھوں پوچھا اساں مر گئے اسے نک ساڈا کپی گیا کہ جواب دے سے تو تا روزے دا بہانہ چ بنا جائی اساں کدے ونجائیں اللہ پاک فرمایا جواب نہ دے جے کر کوئی پوچھے تا بچے دے اشارہ کرے جو اس کو نو پوچھ فاشارت الی ادھائی اشارہ کی تو جڑے ویلے بچے در مائی اشارہ کیتا ہے آدن قالو کیف نکلم کیف کچھ ہوش کر جڑا اجن توڑی پی گھوڑے چے ماں دی جھولی چے وہ دے چجن توڑی جڑا اپنی امی دا دودھ پیندا ہے اساں او دے نال گلاں کیویں کرائیں پوچھے کیویں حقیقت حال دی اس کولوں کیف نکلم من کان فی المہد صبیا جڑا معصوم بچہ ہے او دے کولوں اساں پوچھئے کیویں یا گل پہ کرے دیان ماں دا دودھ پیونا چھوڑ دیتا چھاتی نالو منہ چاٹا یستے آتا ہے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی آتانی الکتاب وجعلنی نبیا او لوگو میری معصوم اماں نو کچھ نہ اللہ میری ماں بے عیب انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالزکاۃ بالصلاۃ والزکاۃ ما دمت حیا میری امی نو کوئی گل نہ کرو میتھوں پوچھو جو تو کہندا پتر بلے مصیبت تا دتی سو مگر رحمت بڑی ہے کہ نہیں مومن آدمی تے جدوں بھی مصیبت آوے اتاولا تا ہو پوندا ہے کیوں جو سٹ چاونی بڑی اوکھی ہے پچاونی مصیبت نو بڑا اوکھا ہے بے قرار تا ہوندا ہے پر بے قراری دا علاج کرن والا ہی کون ہے اس واسطے مومن نو جو مصیبت بھی آوے ہر مصیبت دے اندر اگر رحمت خاص ہے اللہ پاک دی تو اس مومن دے حق سے مگر اے مسئلہ سمجھ نہیں آئے
توجہ ہے کائنات وچ مصیبتاں تے تو بنائیاں پر 14 طبق دے سردار محمد کریم تے موت علی مصیبت کیوں بنائی؟ اور مصیبتاں کائنات دے اندر بے شمار تیریاں بنائیاں ہویاں پر موت علی مصیبت ایو جئی جیندا علاج تو بھی نہیں کریندا، جیندا علاج تے ول دعا کوئی مرونیا یا جیندا رویا جڑا 14 طبقہ دا مخدوم تے معصوم بنا کے محمد بھیجئی اللہ سائیاں انہاں دے اوتے موت دی مصیبت دتی تے موت والی مصیبت کیوں دتی ہے؟ کیڑی وجہ ہے جے محمد رسول اللہ تے موت نہ آندی؟ مصیبت تو بڑی کہ نہیں؟ بولو آپ اللہ دے پاک پیغمبر فرماندے من اصاب احدکم مصیبت الموت فلیذکر بمصیبتی هو الموت۔ او لوگو جے کئی ایہو جئی مصیبت تواڈے اوتے آ ونجے جڑی مصیبت دا علاج نہ پیا تھی سکدا ہوے، حل نہ پئی ہوندی ہوے، دور نہ پئی ہوندی ہوے، او کیڑی مصیبت؟ موت علی مصیبت ہو جئی ہے جڑی آ کے راندی ہے جیندا علاج نہیں ہو سکدا۔ محمد کریم دی بیٹی دا لخت جگر جھولی چ سسکیاں گھن گھن کے مردا پیا ہوئے، محمد کریم اتے آ ونجے تا علاج کوئی نہیں ہو سکدا۔ 17 مہینے دا لال محمد رسول اللہ دا اپنا حضرت ابراہیم جھولی دے اندر محمد کریم دیاں آنسو دیاں تاریاں بدیاں کھلیاں ہوئن تے بیٹھا دوے اللہ سائیاں ایو ہکو تا جیون دے آ تا میں خوش رہ ونجا۔ اللہ پاک دا پیغمبر تو آنسو بیٹھا سٹیندا ہوئے، بچے دا روح عرش مولا تے پرواز کیتی ویندا ہوئے، ایک موت ہی ہو جائیے اللہ پاکا جیندا علاج پیغمبراں کول وی نہیں، علاج تا علاج رہ گیا۔ اللہ پاک کا سوال ہوندا ہے کہ محمد سائیں نو موت کیوں دتی؟ کہتا دے نہ مٹھو آئی کائی نہیں انہاں بے ایمانہ دی گل دے گل انہاں ایمانداراں دی جڑے مصیبت موت نو مصیبت سمجھ کے وقت البتہ حیرانی آندی ہے ایڈی وڈی مصیبت سارے جہان دیاں موت دیاں مصیبتاں کٹھیاں ہو ونجے، محمد رسول اللہ دی موت والی مصیبت دے درجے نو وقتی کیوں؟ او مصیبت آئیے دنیا دے جہان تے جس دا علاج بھی کوئی نہیں کر سکیا، اور کوئی علاج کیا کرے دا؟ او مائی جڑی مائی انج آ کے گھر دے وچوں تنگی نبھا کے 11ویں دہاڑے آ کے محمد کریم دے متھے تے چ ویکھیا تا 11 دن دی بھوک ساری مک ویندی آئی۔ او مائی جڑی آپ قسم چاہ کے آتی ہے او میرا چاچا مغیرہ مینوں اللہ دی قسم ہے مینوں دنیا دے زیور نہ ملن، روٹی نہ ملے، پانی نہ ملے، خوشیاں نہ ملن، مینوں بال بچے نہ ملن، مگر میں ایک واری محمد بابے دے متھے تے آئے ہوئے پسینے دے قطرے در چ ویکھاں، مینوں اللہ دی قسم احوان علی الدنیا کلھا، ساری دنیا مینوں ذلیل معلوم ہوندی ہے، میں آتھیاں ہر چیز میرے کولوں جدا تھی ونجے مگر محمد کریم دا مکھڑے دی زیارت میتھوں جدا نہ تھی۔ اس مائی دے جڑی مصیبت آئی ہو سی وہ اللہ ہی جاندا ہے، اور کوئی اندازہ نہیں کر سکتا۔ صدیق اکبر، عمر فاروق، ازواج مطہرات جنہاں دے وجوداں وچ کھلبلیاں مچ گئیاں،
ساری کائنات کے اندر زلزلہ برپا ہویا، انقلاب آ گیا، منافقاں نے سر پٹ لے، صحابہ کرام حیران پریشان ہو گئے، دین تے دیانت دا انتظام تے نظام سارا درم برہم ہونے لگ گیا۔ اللہ پاکا ایو جئی کیوں مصیبت اس امت دتی، محمد رسول اللہ تے موت نہ دیویا تاکہ مسلمان لڑن بھی نہ آپس دے اندر۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر دے جواب بھی دیتے، کہ میں محمد رسول اللہ دے موت نہ دیواں تا میرے پیغمبر دی 63 سالہ زندگی ساری برباد تے تباہ تھی ونی۔ اتنی مصیبت جو نتیجہ کے نکل گئے، امسا نساؤ کا اتلن البیوت فما، امسا نساؤ کا اتلن البیوت فما یضربن فوق کفاست رند اوتادی وقد واللہ یعلم یلبسن المسوء وقد ایقن بالبوس بعد النعمت البادی۔ حضرت سانت ہے ایڈی مصیبت وار ہے جدن اللہ کا پاک پیغمبر زندہ ہوندا، موت دے دامن تے پنجے اجر توڑی نہ ہے، اللہ کا پاک پیغمبر دنیا تے زندہ ہوندا، اس ویلے کے ہوندا محمد سائیں جڑے حجرے چ ونیا اوہ مائی صاحبہ ازواج مطہرات دے 11 حجرے ہن، جڑے حجرے مائی دے اندر بھی ونجے لگے نا اگوں پردے تے 70 لٹکے ہوئے ہوندے ہن تاکہ پردہ ہلے تے پتہ لگ ونجے جو محمد کریم آندا پیا بلے بلے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے دنیا تو چلے گئے، مائی صاحبہ نو آکھیا گیا ہن پردہ تر کیوں نہیں لٹکائندے؟ مائی صاحبہ دیاں امسا نساؤ کا اتلن البیوت فما یضربن فوق کفاست رند اوتادی۔ ہن قیامت توڑی ساڈے محبوب آونا تے نہ پردے ہلنا، قیامت توڑی اللہ اگے لباس پیندیاں، اگے ناون دھوون ہوندا، سین سرما ہوندا، مگر واللہ یعلم یلبسن المسوء وقد ایقن بالبوس بعد النعمت البادی۔ پوچھیا گیا مائیاں، پوچھیا اے مائیاں ہن تساں کیوں نے کپڑے پہندیاں، اچھا کپڑا کیوں نہیں؟ او 9 بیویاں محمد کریم دیاں، او عائشہ صدیقہ تیرے تا حجرے چ دفن محمد رسول اللہ، باقیاں مائیاں تساں کپڑے چنگے کیوں نہیں پہندیاں، سر کیوں نہیں دھونا، کپڑے اجلے پا کے سرما سلائی کیوں نہیں کرنا؟ ابو جواب دے دین اے کنا بالبوس بعد النعمت البادی۔ جداں اللہ دی نعمت واپس چلی گئی ہے، جے توڑی ول قیامت نو اس نو ملاقات کریے او توڑی اس وچوں کچھ نہیں ہو۔ یہ تو حال ہے۔ آخر دعوانا وجمال وجلال وبعظمت وبصدرة وبصنعة وكمال، ونشهد أن لا إله إلا الله وحده بالوحدة والأحدية والصمدية والنظمية والقدرة والصنعة والكمال، نشهد أن سيدنا محمود المقام عند الله محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ اللهم أنت الملك القدوس والصلاة والسلام على سيد المحمود۔ بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم، إنه تعالى جواد كريم قديم ملك بر رؤوف رحيم۔
اللہ بحجت اللہ وبسلطت اللہ وبسنع اللہ وبکمل اللہ وبجمل اللہ وبعزم اللہ وبعظمت اللہ بکبریائہ وبجمال القدرہ وبجلال النسبہ وبکمال الحسبہ اللہم نشہد انک اللہ انت الاحد الفرد الواحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہم لا مالک الا انت ولا مانع ولا نازع ولا جازع ولا بازر ولا سوء ولا شبع ولا جوع ولا قتم ولا نظم ولا عزب ولا جذب ولا جزم اللہم نشہد ان لا الہ الا انت وحدک لا شریک لک تجبرت ان یکون لک ولد تنزعت ان یکون لک شریک تنمرت ان یکون لک قلد تجبرت ان یکون لک حزب تعالیت ان یکون لک ولد تعظمت ان یکون لک ضد وند وعد ومد وجد اللہم انصر الاسلام والمسلمین اللہم اخذل من خذل دین محمد صلی اللہ علیہ وسلم ولا تجعلنا منہم اللہم شتت شملہم فرق جمعہم باعد بینہم اطمس علی اموالہم واشدد علی قلوبہم نبر ابارہم ادر اجارہم دیر دیارہم تمس قلوبہم عذب جنوبہم انزل بہم باسق الذی لا تردون القوم المجرمین علیکم بالسنت ایہا الناس اتقوا اللہ سبحوا اللہ اذکروا اللہ اتقوا اللہ ابتدئوا ولا تبتدئوا اتبعوا ولا تسبقوا اجتنبوا ولا تبتدئوا اسندوا انکم باللہ ایاکم علیکم بہدا فإن كل محدثة ضلالة كل ضلالة في النار كل بدعة في النار كل محدثة في النار اللهم زلزل اقدام اعداء الاسلام والمشركين الظالمين اللهم بدد عملهم خرج بهم من خلفهم شرد بهم من خلفهم زلزل اقدامهم خالد بين كلمتهم انزل بهم باسك الذي لا تردون القوم المجرمين اذكروا الله يذكركم ودعوه يستجب لكم ولذكر الله تعالى اعلى اولى اعز وجل وتم واكبر اللہ اکبر لا الہ الا اللہ اکبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا الله أكبر سمع الله لمن حمده الله
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. عابدا آمرا عالما كاملا قائدا أحسن الورى أجدل الورى نظمن الورى أجمل الورى أكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل إلى